حضرت، میں لٹ گئی۔ نہیں، تینوں نہیں پتا اوئے، تینوں پتا نہیں زینب پاک کون نیں؟ تینوں نہیں پتا کون نیں؟ بڑا ظلم ہوا پتر، بہت ظلم ہوا، اور یہ بہت بڑا ظلم تھا پتر۔ لیکن یہ جملے ان کی شایانِ شان، وہ یہ کہہ ہی نہیں سکتے پتر۔ تینوں نہیں پتا سیدہ زینب کنہاں دی دھی نیں؟ تینوں نہیں پتا سیدہ زینب کنہاں دی دھی نیں؟ پتر، ضرب لگی میرے مولا مرتضیٰ، میرے مولا مرتضیٰ۔ تے کی ایہہ فرمایا میں؟ نہیں، نہیں، نہیں۔ کتابیں بھری ہیں، میں دکھانے کو تیار ہوں۔ ضرب لگی میرے مولا مرتضیٰ، تو کیا زبان مبارک سے نکلا؟ فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم، علی کامیاب ہو گیا۔ او تینوں نہیں پتا پاک زینب کیہدی دھی ہے؟ جے بابا نے کہیا، اللہ دی قسم، رب کعبہ دی قسم، علی کامیاب ہو گیا، اور میرا یقین ہے سیدہ دی زبان پاک چوں ایہی نکلیا ہونا ہے۔ باقی پتر، یہ جملے ان کی شایانِ شان نہیں ہیں۔ تباہ تو یزید ہو گیا، جیت کے بھی ہار گیا، جیت کے بھی ہار گیا۔ تباہ تو شمر ہوا، تباہ تو ابن زیاد ہوا۔ چل پتر، جے توں کہنا اے میں اگلا پروگرام کینسل کر دینا۔ بھاجی آؤ، اک اک بوہا کھڑکا کے پچھنے آں، بھاویں کسے وہابی گھر ٹر جا، کسے دیوبندی گھر ٹر جا، اک اک بوہا کھڑکا کے پچھ، بھائی، ایتھے کوئی بندہ رہندا جیہدا ناں شمر اے؟ ایتھے کوئی بندہ رہندا جیہدا ناں ابن زیاد اے؟ ایتھے کوئی بندہ رہندا جیہدا ناں جی؟ اوہنے کہنا، او بھائی، خدا دا ناں لے جا، تیرا دماغ کم نہیں کردا۔ او سمندری چھڈ، پورا پاکستان لبھ، تینوں کوئی یزید نامی، تینوں کوئی شمر نامی، تے فیر تباہ تے اوہ ہوئے۔ تے جے گل کریں ایس گھر دی، تے چل فیر دوبارہ نکلنے آں، اک اک گھر بوہا کھڑکا کے پچھنے آں، کتے تینوں ملے گی زینب، کتے تینوں ملن گی فاطمہ، کتے تینوں ملن گیا رقیہ، کتے تینوں ملن گیا ام کلثوم، کتے تینوں ملن گے حسن، کتے تینوں ملن گے حسین، کتے تینوں ملن گے علی، کتے تینوں ملن گے غلام علی، کتے تینوں ملن گے خادم علی۔ اور قربان جاواں، اوئے ناں تے خادم حسین پہلے وی بڑا سوہنا سی، لیکن بابے نے چار چن لا چھڑے۔ اللہ۔ شاہ جی۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ الجہاد، الجہاد۔ لبیک، لبیک۔ ہاں جی۔ لبیک، لبیک۔ بلکہ شاہ جی، کسے نوں چھڈو جی، میرے تے میرے پیر نے ایسا کرم کیتا ہے، میرے وڈے منڈے دا ناں علی ہے حضرت۔ بزرگ فرمان لگے، اللہ پتر دے گا تے ناں اسی اوہدا علی رکھنا ہے۔ خالی علی نہیں، محمد علی ہے حضرت، محمد۔ لیکن وہ اکثر میں سب کو منع کرتا ہوں کہ یار، پورا ناں لیا کرو ایہدا، لیکن وہ اکثر علی علی کہہ دیتے ہیں سارے نا۔ تے اس وقت کچھ احباب نے کہا بھی کہ یار، 2000 کیہڑا چلدا پیا، تے کوئی ماڈرن جیہا ناں، ہاں جی، کوئی رکشہ، ٹریکٹر، ٹرالی، کوئی اینج دا ناں رکھیے۔ اج کل اینج دے ہی ناں نیں نا ساڈے بچیاں دے، ہاں جی۔ پتہ نہیں کیا ہو گیا پتر۔ پتر، ناں رکھو اے نویں نویں ناں، رکشہ تے ٹریکٹر تے ٹرالی۔ ایڈے سوہنے ساڈے کول ناں نیں پتر۔ نبی علیہ السلام دے یاراں دے ناں سوہنے ہی نہیں تینوں لگدے کوئی؟ تینوں اہل بیت والیاں دے ناں سوہنے نہیں لگدے اے؟ تینوں عشرہ مبشرہ دے ناں نہیں سوہنے لگدے کوئی؟ پتر، کی لوڑ اے ایویں ٹریکٹر تے ٹرالی تے کھمبا تے تار تے نوزل تے پیٹر انجن؟ اینج دے ہی ناں نیں بھائی اج کل۔ ناں مفہوم ہی کوئی نہیں ناں۔ ایڈے ایڈے ساڈے کول سوہنے ناں نیں۔ اوہ میں نا شاہ جی، لیکن میں کہیا نہیں بھائی، بزرگاں نے آکھیا محمد علی رکھنا ہے۔ لیکن ہن جدوں کوئی تھوڑی جیہی روشنی ملی ہے تے میں کہنا واہ واہ، میرے مرشد نے کیسا میرے تے کرم کیتا ہے۔ حضرت جی، لوک پیسے دے کے تے لے کے علی علی پئے کردے نیں، میرے گھر سارا دن ہی علی علی ہوندا ہے۔ یا علی، یا علی، یا علی، حیدر، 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 حیدر۔ نعرہ۔ دن چڑھدا تے میرے گھر علی علی ہونا شروع ہوندا۔ علی، علی، علی۔ نعرۂ حیدری۔ او بھائیا، جتھے مرضی جا، کتھے خادم علی، کتھے خادم۔ تے فیر لٹے؟ نہیں، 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 نہیں۔ اج وی گھر گھر انہاں دا ناں ہے۔ پتہ نہیں تینوں ہورے سناندا نہیں ہے۔ جس گلی، جس محلے جاؤ حضرت، اک ہی آواز ہے، شاہ است حسین، شاہ است حسین، شاہ است حسین۔ اور اوہدے لئی اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ ہیں جی، ہیں جی، اور ہر جگہ جناب شاہ است حسین، ہیں جی، ہر جگہ واہ حسین، واہ حسین، واہ حسین۔ ہاں پتر، جیہڑے ویلے بندہ شاہ جی پڑھے، فیر ایتھوں نہیں، ایتھوں نکلدا ہے۔ حضرت جی، زور ہوئے تے زور نال آئے بندہ۔ تے فیر نکلدا نا، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ کیونکہ سانوں ساڈے وڈیاں نے دسیا سی، آہ والے نہیں، اسی کیہڑے والے آں؟ واہ حسین، واہ حسین، واہ عباس، واہ عباس، واہ عباس، واہ عباس، واہ عباس، واہ علی اکبر، واہ علی اکبر، واہ علی اصغر، واہ عون محمد، واہ امام قاسم، واہ حسن مثنیٰ۔ اسی آہ والے، اسی حضور ایہہ نہیں سی کوئی کر ککھ نہیں آ سکدے۔ چاہندے تے نقشہ بدل کے رکھ چھڈدے کربلا دا۔ حضرت صاحب، کتاباں کہندیاں نیں 40,000، 40، 40، کنے ہزار؟ پہلے 1000 ہوندا ہے، فیر دو، فیر تن، فیر چار، فیر پنج، چھ، ست، اٹھ، ہوندیاں ہوندیاں 40 ہوندا ہے۔ حضرت علی المرتضیٰ، او اللہ اور اللہ دے رسول دا شیر اے، جنہاں لئی کتاباں کہندیاں نیں 40,000 کافر اپنے ہتھ نال وڈھے وی تے ٹکے وی۔ لیکن طاقت ہوندیاں فیر ایسا کیوں نہ، فیر اک واری ذرا ٹھنڈ پانی جے، میری تھکاوٹ لاہنی جے سارے۔ بھاویں کوئی بابا ہے تے بھاویں کوئی جوان ہے۔ اک واری حضرت جی اج سمندری چک کیہڑا ہے جی شاہ جی؟ 220؟ 219 چک پتر، اج ذرا گونج پوے۔ رل کے نا اکھاں بند کر کے تے ایتھوں کہنا ہے سارے نے کی، واہ حسین، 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 واہ حسین۔ نعرۂ حیدری۔ جس نے نانا کا وعدہ، جس نے حق کربلا میں، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین، واہ حسین۔ اشارہ فرمایا، سورج واپس موڑ چھڈیا۔ اور حسین کون نیں؟ اوہ انہاں دے نواسے نیں۔ فرما رہے نیں، حسین منی وأنا من الحسین۔ لیکن طاقت ہوندیاں، طاقت ہوندیاں، او طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے مل رضائیں۔ او پانی باجھ پیاسے ٹر گئے تے دین دنی دے سائیں۔ جس نے نانا کا وعدہ حق کربلا میں، جس کو دھوکے سے کوفہ، جس کی گردن پہ خنجر، اس حسین ابن حیدر پہ، اس حسین ابن حیدر پہ، اس حسین ابن حیدر پہ۔ اس لئی پتر، اللہ تہانوں سلامت رکھے پتر۔ اج حسین پاک دی محفل ہے۔ سارے پتر اج ارادہ کر کے جاؤ کہ اج توں بعد نماز چھڈنی۔ پتر، سچی گل کریے نا، سچی گل کریے۔ اونج الحمدللہ حسین پاک نال پیار ہے پتر، ایسے پیار تے مریے۔ باقی پتر جی ہنی ساڈے موبائل چیک ہون تے فیر اسی یزید والے کھاتے پینے آں۔ لڑائی کس گل دی سی یزید نال؟ نانا پاک دی شرع تے چلدا، نماز دی پابندی، گانیاں دا بڑا شوقی سی حضرت۔ آ ساڈے موبائل چیک ہون نا، دو رنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم ہو جا یا سنگ ہو جا۔ پتر سمجھو قربانی کاہدے لئی ہوئی۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے۔ میں آخری گل کر کے، نماز دا وقت ہے، نالے میں اگے پتر سفر لما کرنا ہے۔ سچ سچ پتر اک گل دسیو، 41، 42 سال میری وی عمر ہو چلی ہے۔ اوہ جیہڑے دین نوں امام پاک نے 72 قربانیاں دے کے زندہ کیتا سی، اوہ ہے کتھے وے؟ باقی حضرت کتھے تے چھڈو، ساڈے منہ تے کوئی نہیں، ساڈے منہ تے ہی۔ باقی بھاجی باہر دی گل تے بعد چ، ساڈے منہ تے، ساڈے سر تے کوئی نہیں، ساڈے جسم تے، ساڈے گھر چ، ساڈے کاروبار چ۔ حضور، اس قدر پاکستان دے حالات خراب نیں، اک نمبر شے لبھن جاؤ تے لبھدی نہیں۔ مینوں ایہہ وال جھڑ ہویا، ہیئر فال، کئی وجوہات نیں ایہدیاں۔ پانی تھوڑا پینا واں وضو بچان لئی، سڑکاں تے رہنا ہوندا پترا۔ ہور وی بہت زیادہ ڈاکٹر وجہ دسدے نیں۔ ایہہ وی اے، ایہہ وی ہو گیا اے، ایہہ سامنے وی اے، ودھدے جان ڈئے نیں۔ ڈاکٹر نے کہیا، حضرت، کچھ پگ نہ پاؤ، لیکن دل ہی نہیں مندا۔ حضرت، ٹوپی خالی سر تے پا لیا کرو، ہیں، اللہ وڈیائی توں معاف کر دے۔ جیہڑی گل پتر سنان لگا، میں اک ڈاکٹر صاحب کول گیا، بڑا اوہناں نے پیار کیتا، پچھان لیا، دوائیاں لکھیاں اوہناں نے۔ ہن تہانوں پتہ پتر، ساڈیاں ڈاکٹراں دیاں دوائیاں سامنے میڈیکل سٹور توں علاوہ کتے ملدیاں۔ جے کوئی ڈاکٹر صاحب بیٹھے نیں تے بھائی غصہ نہ کریں میاں، مینوں پتہ اگوں جو جا کے واپس آنا لین۔ تو میں سامنے گیا، اوہنے تہاڈے یار پچھان لیا، پیار بڑا کیتا اوہنے۔ مینوں کہندا، حضرت صاحب چائے؟ میں کہیا نہیں۔ حضرت کوئی پانی؟ میں کہیا نہیں۔ میں، پتر ایہہ کڈھ دے، اس توں پہلے لوک زیادہ اکٹھے ہو جان۔ اوہ دوائیاں پہ لبھن لگ پیا۔ میں اوہنوں ایویں نا مذاق نال کہیا، اور میں ویکھیں اوہ کتے دو نمبر نہ دے چھڑیں۔ تے اوہ مینوں اگوں سیریس ہو کے کہندا، حضرت صاحب، دو نمبر وی لبھ جے تے غنیمت ہے، ہن تے پنج چھ نمبر پیا چلدا ہے۔ حضور، بندہ مانی ہوئے حسین پاک دا، تے فیر دو نمبریاں۔ تے ایتھے تے دو نمبر دی اجازت نہیں، تے پتر ایتھے تے چھ نمبر پیا چلدا ہے۔ بندہ مانی ہوئے مولا مرتضیٰ دا، تے فیر چھ نمبر پیا چلے۔ مانی ہوئے بندہ صدیق اکبر دا، تے فیر چھ نمبر پیا چلے۔ ایہدا مطلب ہے اسی صرف مانی، اسی مانی۔ پتر، ہتھ جوڑ کے جے، ایتھے، ایہہ جگہ ہے حسین پاک دی۔ ایہہ جگہ ہے علی پاک دی۔ ایتھے پتر۔ حضرت، بہت تکلیف ہوندی دیکھ کے، ہیں۔ اللہ آپ سب کو سلامت رکھے، باکرامت رکھے۔ اذان کا بھی وقت تقریباً 6-7 منٹ اوپر ہو گیا ہے۔ پھر انشاءاللہ پھر کبھی وقت آیا۔ نہیں، اصل نا اگے 11:30 ٹائم ہے، جاندے سلطان باہو پاک وی جا کے حاضری لوانی ہے۔ ہاں جی پتر، عمل، عمل، عمل۔ جگہ جگہ یزید ہے، محلے محلے، گلی گلی یزید ہے۔ اور یزید دا ہونا دسدا ہے کہ حسینیت کمزور ہے۔ حسینیت یا میرے خیال جے میری گل دا غصہ ہے تو 100 سال پہلے اقبال کہندا ہے، آج قافلۂ حجاز میں ایک حسین بھی نہیں۔ آج قافلۂ حجاز میں ایک حسین، گرچہ ہے تابدار ابھی گیسوئے دجلہ و فرات۔ کیونکہ پتر کیمرے لگے نیں، ہونا ککھ نہیں۔ ٹنگ مہکت نہ سکا۔ سارا پاکستان ایہناں نے ویچ چھڑیا حضرت۔ کوئی کوئی ہی نہیں ہے۔ کوئی لازمی نہیں کہ پتر کچھ گلاں، اور حسین پاک نے کربلا جا کے دس چھڑیا کہ خالی محفل کرن کروان نال بندہ حسینی نہیں ہوندا۔ اوئے آ گئے جی۔ خالی محفل کرن کروان نال بندہ حسینی، حسینی ہون لئی کدی کدی کربلا وی جانا پیندا ہے۔ کدی کدی۔ حضور، اگر صرف محفل کر لینا، کروانا ہی دین ہوتا، تو پھر پاک حسین کو کربلا جانے کی کیا ضرورت ہے؟ اسی تے مسجد چ بہہ کے محفل کرن ڈئے آں، حسین پاک کول تے نانا پاک دا مزار سی حضرت۔ اعلان ہو جاتا ہے جمعے نوں اور ہفتے نوں اور اتوار نوں اور سوموار نوں محفل نانا پاک دے مزار شریف تے ہوئے گی، تے جمعرات نوں محفل اماں جان دے مزار مبارک تے ہوئے گی، جنت البقیع شریف۔ اعلان ہو جاتا، اگلے ماہ امام حسین پاک مکہ آ رہے ہیں اور محفل ہوگی نانی سیدہ خدیجۃ الکبریٰ کے مزار مبارک پہ۔ پھر اعلان ہو جاتا، اگلے ماہ امام تشریف لا رہے ہیں نجف شریف، تے پورا مہینہ رہن گے تے محفلاں ہون گیاں بابا علی پاک دے مزار۔ لیکن کربلا جا کے دسیا کہ حسینیت وقت دے یزید نوں للکارن دا ناں ہے۔ چلو پتر، اللہ وقت لیائے، لیکن سب توں پہلے تے پتر جیہڑا اندر بیٹھا ہے یزید، ایہنوں للکاریے سب توں پہلے تے۔ ماشاءاللہ بھائی، اللہ تینوں کئی گنا دوے ہے، ہیں؟ ایہنوں پتر، اللہ تہانوں سلامت رکھے، تہاڈیاں جوانیاں سلامت رہن۔ لیکن میں سچ کہن لگا، ساڈیاں جوانیاں نہ ساڈے کم آئیاں، نہ پاکستان دے کم آئیاں، نہ اسلام دے کم آئیاں، نہ کشمیر دے کم آئیاں، نہ فلسطین دے کم آئیاں۔ جدوں وی لڑے، جدوں وی بھڑے، میں سپیشل پترا منڈیاں نوں، میں تہانوں پچھن لگا تے فیر گل مکائیے۔ ہن شاہ صاحب نے فرمایا تے میں آخری کر دینا۔ شخصیت پرستی چ نہیں جانا وے، جنے منڈے کھلوتے بیٹھے دے او۔ جے تسی سمجھدے ہو کہ میں گل غلط کرن ڈیا، محبت وچ رہ کے جواب دیو، میں وی دیاں گا۔ تسی کی سمجھدے ہو کہ پتر محلے دار نال لڑنا بھلوانی ہے؟ تسی سمجھدے ہو چاچے دے ہتھیں پے جانا بھلوانی ہے؟ تسی سمجھدے ہو کہ تائے دے گل پے جانا بھلوانی ہے؟ مامے نال بدتمیزی کرنا بھلوانی ہے؟ لیکن کرن تے اسی آہی ڈئے ہاں۔ آؤ حضرت، اوتھے فیر اپنا مقدمہ لے جانے آں، جیہڑے ساریاں بھلواناں دے وی شہنشاہ ہونے حضرت۔ ہائے ہائے۔ جنہاں نوں اللہ اور اللہ دے رسول نے کی بنایا ہے؟ اللہ اور اللہ دے رسول دا شیر، سید حیدر کرار۔ اوہناں نوں فیصلہ کروانے آں چل کے۔ حضور، گل ایتھے آ گئی ہے کہ اصل بھلوان ہے کون ہے؟ ذرا فیصلہ فرما۔ فرمایا، بھلوان اوہ وی نہیں جیہڑا محلے دار نال لڑے، بھلوان اوہ وی نہیں جیہڑا ہمسائے نال لڑے، بھلوان اوہ وی نہیں جیہڑا پنڈ آلیاں نال لڑے، بھلوان اوہ وی نہیں جیہڑا چاچے دے ہتھیں پے جائے، بھلوان اوہ وی نہیں جیہڑا تائے نال بدتمیزی کرے، بھلوان اوہ وی نہیں جیہڑا مامے دے ہتھیں پے جائے۔ عرض کیتی، مولا، فیر بھلوان ہے کون ہے؟ فرمایا، بھلوان اوہ وے، گل اللہ تے اللہ دے رسول دی آئے تے پی جائے، پی جائے، پی جائے۔ ایس حساب نال فیر بھلوان، ایس حساب نال بھلوان، ایس حساب نال بھلوان ہے۔ اور حضرت، صرف کہیا نہیں میرے مولا مرتضیٰ نے، کر کے وی دسیا ہے۔ یہودی نال پئے لڑدے نیں۔ اللہ، میں ویسے حیران ہاں، کیہڑا سی جیہڑا اینی دیر لڑ گیا مولا نال؟ نہیں تے آپ دی ضرب تے کوئی۔ ایس قدر اللہ اور اللہ دے رسول دی کرم نوازی سی مولا مرتضیٰ تے۔ شاہ جی، لکھیا ہے کہ جے لوہے تے وی آپ دی تلوار پیندی سی تے لوہا وی پاڑ چھڈدی ہوندی سی۔ اس قدر اس تلوار نوں رنگ عطا ہویا سی۔ مرحب شاہ جی لوہے پا کے آیا سی نا سارا، کوئی جگہ ہی نہیں سی، صرف ایہہ خالی سی صرف، باقی کوئی جگہ، پورا لوہے چ پیک سی مرحب۔ لیکن مولا مرتضیٰ نے انج دی سٹ ماری حضرت، ادھا مرحب ایدھر تے ادھا مرحب۔ یا علی، یا علی۔ ہیں جی؟ ٹھیک ہے، لوہا لوہے نوں کٹدا ہے۔ تسی ویکھیا نہیں؟ اوہ کدی ویلڈنگ والی دکان تے جاؤ، لیکن حضرت، اک واری پتہ لگدا کہ لوہا لوہے نوں کٹن ڈیا، گر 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 دیاں آوازاں پئیاں۔ لیکن حضرت جی، نہ گر گر سی تے نہ گر گر سی۔ وجی حضرت تے وا لنگھدی گئی حضرت۔ ادھا مرحب ایدھر تے ادھا مرحب۔ میں اکثر سوچنا، کیہڑا یہودی سی جیہڑا اینی دیر لڑ گیا حضرت علی نال؟ لیکن کوئی رنگ سی شاید ایہہ وی۔ اخیر آپ نے سٹ لیا تھلے، سینے تے بیٹھے، ذوالفقار ہوا چ، اس اللہ اور اللہ دے رسول دے منکر دی توڑ لاہن لئی۔ اوہنے چہرہ علی پاک دی بے ادبی کر چھڑی ہے۔ اٹھ کھلوتے، فرمایا، جا ٹر جا۔ اوہ حیران ہو کے عرض کردا ہے، علی، اینی دیر لڑائی کر کے سٹیا جے تے لاہو تاں ہن۔ فرمایا، پہلے علی تم سے اللہ اور اللہ کے رسول کے لیے لڑ رہا تھا، اب کیونکہ تم نے علی کے چہرے پہ تھوکا ہے اور یہ لڑائی اب علی کی اپنی ذات کی بن گئی ہے، اور علی کا طریقہ ہے کہ علی نے اپنی ذات کے لیے کبھی کسی کو کچھ کہا۔ بلکہ پترا، اینوں کہندے نیں پہلوانی، اینوں کہندے نیں پہلوانی۔ قاتل ویہڑے چ کھلوتا ہے تے میرے مولا مرتضیٰ نوں شربت پئے ٹوردے نیں۔ ہائے ہائے۔ ہے کوئی ایندا پہلوان ایس دور چ؟ اس لئی پتر، آؤ پہلوان بنیے، مولا علی دے ملنگ بنیے۔ ہاں جی، اوہناں لئی غصہ آ مینوں وی جاندا ہے، رونا وی آں، اللہ کول معافی وی منگنا واں۔ چلو، ٹریا ہی آں نا پترا، اوہ دلاں دے حال جاندے نیں۔ میں چاہنا واں کہ مینوں اپنی ذات لئی غصہ نہ آئے، اوہناں لئی آئے۔ سانوں اپنی نہیں، بھا جی، جدن سانوں اوہناں لئی غصہ آنا شروع ہو گیا تے فیر انڈیا کشمیر نہیں ہوئے گا، فیر کشمیر کشمیر ہی ہوئے گا۔ جدن سانوں اوہناں لئی غصہ آن لگ پیا نا پتر، تے فیر اسرائیل فلسطین چ نہیں ہوئے گا، اسیں اسرائیل نوں واڑ کے رکھ چھڈنا ادھر۔ لیکن ایہہ اپنے لئی ہے۔ اللہ آپ کو سلامت رکھے۔ میری دعا ہے کہ پتر، اس سال ہمارا یہ یوم عاشور ضائع نہ جائے۔ لیکن یہاں تو کوئی 4 دن کو بندہ کسی MNA، MPA کے گھر آئے جائے، پنڈ میں اس کا رولا پڑ جاتا ہے۔ بندے صرف اس لیے اس سے تعلق قائم کرنے کی کوشش کرتے ہیں، اس کا کدھر آنا جانا ہے؟ MPA دے گھر۔ وہ MPA نہیں ہے، صرف آنا جانا ہے۔ کچھ لوگ صرف اس لیے اس سے ڈرتے ہیں کہ ایہدا کتھے آن جان اے۔ میں اکثر خود سے پوچھتا ہوں، مولوی سلیمان، ایتھے چند دن، چند مہینے، چند ہفتے کوئی بندہ MNA تے MPA دے گھر آئے جائے تے علاقے چ اوہدا رولا پے جائے، او تینوں تے عمر لنگھ گئی اللہ دے گھر آندیاں جاندیاں، تیرا تے پیا کوئی نہیں ہے۔ اچھا، جواب آپ نے دینا ہے، MPA کا گھر بڑا ہے کہ یہ بڑا ہے؟ MNA کا گھر بڑا ہے کہ یہ؟ ساڈا بہتا بننا چاہیے سی، لیکن بنیا۔ اب کیونکہ آپ نے خود کہا ہے کہ یہی گھر بڑا ہے، تو اس کا مطلب ہے گھر کا کوئی قصور نہیں ہے، قصور آنے والے کا ہے۔ ہم آج تک ویسے آ ہی نہیں سکے جیسے اللہ اور اللہ کا رسول چاہتے ہیں کہ ہم آئیں۔ اب کیونکہ ٹائم اتنا نہیں ہے، ایک تو موضوع یہ نہیں ہے، بات آ گئی ہے، بس میں کوشش کروں گا ہن آپے ہی لیول ہو کے۔ کی وجہ کی ہے؟ چلو میں پھر بول دیتا ہوں تھوڑا سا، پیچھے بھی کہا ہے، ادھر بھی کہوں گا۔ جتنے نمازی بیٹھے ہیں، میں سب سے گزارش کروں گا، جب بھی اس گھر میں آنا ہے، فقیر بن کے آنا ہے۔ کیا بن کے آنا ہے؟ حضرت جی، فقیر بن کے آؤ تو پھر جو جو لے کے جانا ہے، لے جاؤ ایتھوں۔ جو جو لے کے جانا ہے، میں اپنی طرف سے نہیں کہہ رہا۔ ہم آج اہل بیت اطہار کے نام مبارک پہ اکٹھے ہیں۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کے لیے لکھا ہے۔ بڑے جلیل القدر ہمارے بزرگ ہیں، تابعی ہیں، حضرت طاؤس رحمۃ اللہ تعالیٰ۔ فرماتے ہیں، میں نے صحن حرم میں مقام ابراہیم کے پاس حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کو سجدے میں دیکھا۔ اور کہتے ہیں، میں نے کان لگائے کہ بھلا امام صاحب کی پئے کہندے نیں۔ تو کہندے نیں، جب کان لگائے تو امام صاحب اللہ کی بارگاہ میں عرض کر رہے تھے، عبیدک بفنائک۔ یہ نہیں کہا کہ عبدک بفنائک، اور تھلے گئے۔ عبیدک، صرف بندہ نہیں، یا اللہ تیرا عام جیہا بندہ تیری بارگاہ چ حاضر ہے۔ مسکینک بفنائک، اللہ تیرا مسکین جیہا بندہ تیری بارگاہ چ حاضر۔ پھر آگے کہتے ہیں، فقیرک بفنائک، اللہ تیرا فقیر بندہ تیری بارگاہ چ حاضر ہے۔ پھر آگے عرض کرتے ہیں، سائلک بفنائک، اللہ تیرا سوالی تیری بارگاہ وچ۔ حضرت طاؤس رحمۃ اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ میں نے امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کے یہ جملے یاد کر لیے، جب بھی کوئی مشکل آئی، یہ پڑھ کے دعا کی، اللہ نے آسان فرما دیا ہے۔ کی بن کے آنا ہے؟ کی بن کے آنا ہے؟ اب جو کچھ بھی ہیں، آپ کے نام کے آگے پیچھے جو کچھ بھی ہے، باہر چھوڑ آیا کریں۔ ایتھے کی بن کے آنا ہے؟ ہاں، اور پھر یاد رکھیے گا حضرت، اگر ہماری فقیری اللہ اور اللہ کے رسول کو پسند آ گئی، تو پھر انہاں دی مرضی ہے کہ اوہ مہر علی بناندے نیں کہ پیر سیال بناندے نیں۔ لیکن توں پہلے اوہ تے بن نا جو بننا ہے۔ توں ڈائریکٹ ہی مہر علی بنن ڈیا ہے، توں ڈائریکٹ ہی پیر سیال بنن ڈیا ہے۔ پہلے جو توں بننا، توں اوہ بن۔ اور اگر تیرا بنیا اللہ رسول نوں پسند آ گیا، تے پھر جسے چاہے مست پھرائے تو، جسے چاہے ہوش میں لائے تو، تو ہی ہوش دے، تو ہی بے خودی، تیری شان جل جلالہ۔ فقیر ہے۔ اور حضرت صاحب صرف فقیر نہیں، میرے مولا مرتضیٰ، میرے مولا مشکل کشا، میرے پیر علی کیا فرما رہے ہیں؟ اور فرماتے ہیں، بندے تو کس چیز پہ اکڑ رہا ہے؟ کیا تو وہ نہیں جو دو بار پیشاب والی جگہ سے نکلا ہے؟ اک وار پیو دی پیشاب والی جگہ توں تے دوسری واری، میں تاں کج کے بولیا میں تھوڑا جیہا۔ فرماتے، بندے تو کس چیز پہ اکڑ رہا ہے؟ کیا تو وہ نہیں ہے جو دو بار پیشاب والی جگہ سے نکلا ہے؟ تو کس چیز پہ اکڑ رہا ہے؟ چلو، خالی کوئی فقیر ہوئے نا، نہیں۔ اگے فقیر وی کون ہے؟ یخرج من بین الصلب والترائب۔ کنی دیر پیو دے صلب چ رہیا، اوتھوں نکلیا، فیر ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء، فیر کنی دیر ماں دے۔ اور اس وقت بھی فقیر صاحب یہ کنڈیشن ہے کہ بولتے ہوئے اکثر منہ سے تھوک گر جاتا ہے۔ زیادہ گرمی لگ جائے، زیادہ سردی لگ جائے تو ناک سے کتنی گندی چیز بہنا شروع ہو جاتی ہے۔ دن میں کئی بار پیشاب کرتے ہیں، کئی بار پاخانہ کرتے ہیں۔ اس وقت بھی تھوڑا بہت پیشاب پاخانہ ہمارے اندر ہے۔ پھیپھڑوں میں بلغم ہے، پتے میں صفرا ہے، تلی میں صداع ہے، رگوں میں خون گردش کر رہا ہے۔ اور فقیر صاحب بنے کس چیز سے ہیں؟ مٹی۔ تے فیر آکڑ کاہدی اے؟ فیر آکڑ، فیر جیہڑا دھون وچ سریا پایا ہے، کاہدا پایا؟ کس گل دا پایا؟ میرے پیر علی پاک فرما رہے ہیں، بندیا نہ آکڑ، توں دو واری۔ اس لئی بھائی جنے نمازی بیٹھے ہو، فقیر، فیر انہاں دی مرضی اے، فیر اگوں کی بناندے نیں، فیر انہاں دی مرضی او۔ توں فقیر بن، توں فقیر بن۔ اور ویکھو نا، اسی جنے حضرت علی پاک دے مانی ہاں، ساڈے تے حضرت علی پاک دا لقب ہی کی ہے؟ ابو تراب۔ واہ میرے مولا، اللہ رسول نے کنیاں کنیاں شاناں عطا فرمائیاں، لیکن کی؟ ابو تراب، ابو تراب۔ اس لئی پتر جنے پاک علی دے مانی ہو، ٹھیک ہے، وہ پنجابی میں کہتے ہیں نا کہ ست چھڈیاں پت وی جاندا، ٹھیک ہے، لیکن رہنا، رہنا ٹھیک ہے، فقیر بن کے رہو۔ ست نہ چھڈو، پت وی جائے گا، لیکن ایتھوں فقیر۔ وہ پھر دیکھو پتر، ہم حضرت ادھر کے ادھر کھڑے ہیں، ہم ایک پیر نہیں ودھے آگے۔ میں پیچھے بھی کہہ کے آیا، میں پھر پوچھ لیتا ہوں حضرت۔ یہاں ایسے نمازی بھی بیٹھے ہوں گے جنہیں نماز پڑھتے ہوئے 20 سال ہو گئے ہیں، 15 سال ہو گئے ہیں، 10 سال ہو گئے ہیں، 5 سال ہو گئے ہیں۔ اعلیٰ حضرت، اگر ہم پتر اپنے ان 20 سالوں کو دنیاوی نقطہ نظر سے دیکھیں تو ہم نے ترقی، 20 سال پہلے کیا تھا؟ بل بڑا کرم ہے جی۔ پہلے پتر 20 سال پیدل جانے ہونے ساں، فیر چلو اللہ نے کوئی پیسے دتے، ٹانگے تے بہن لگ پئے، فیر اللہ نے کوئی ہور دتے تے چنگچی تے بہن لگ پئے، فیر اللہ نے ہور دتے تے سائیکل لے لئی، فیر اللہ نے ہور دتے تے موٹر سائیکل لے لئی، فیر اللہ نے ہور دتے تے مہران لے لئی، فیر اللہ نے ہور دتے تے آلٹو لے لئی، کلٹس لے لئی، سٹی لے لئی۔ اگر آپ نہیں ابھی کلٹس سٹی پہ پہنچے، سائیکل پہ یا موٹر سائیکل پہ یا کہیں راستے میں ہیں، لیکن سچ سچ بتائیے گا، اگر اللہ پیسے دے گا تو نہیں لیں گے؟ پہلے حضرت، آج سے 20 سال، 25 سال پہلے گھر، اللہ نے جیسے پیسے دیے، سب سے پہلا کام کیا کیا؟ پرانا گھر گرا کے، اور پیسے دیے تو ساتھ والا خرید کے، اور پیسے دیے تو سمندری سٹی میں چلے گئے، اور پیسے دیے تو اچھی سی سوسائٹی میں چلے گئے۔ پہلے حضرت کوئی سادہ سا، کوئی 800 والا، کوئی 600 والا جوڑا بھی پہن لیتے تھے۔ پھر اللہ کی ذات نے پیسے عطا فرمائے تو بھائی کہ نہیں بھائی، نبی علیہ السلام کا مبارک فرمان ہے، اللہ تجھے عطا کریں، تیرے پہناوے سے نظر آنا چاہیے۔ گل احمد پان لگ پئے، ہور پیسے دتے، الکرم پان لگ پئے، ہور پیسے دتے، پاشا پان لگ پئے۔ پہلے حضرت کوئی سادی سی، کوئی 600 والی، 700 والی جوتی ریڑھی سے لے کے پہن لیا کرتے تھے۔ پھر اللہ نے پیسے دیے تو وہ کہہ رہے ہیں، ٹھیک ہے، جے تینوں دئیے تے توں پا، آکڑ نہ، تکبر نہ کر، تیرے دتے چوں لبھے۔ پھر ہم نے باٹا پہننی شروع کر دی، اور پیسے دیے، سروس آ گئی، اور پیسے آئے، اربن سول آ گئی، اور پیسے آئے، ہش پپیز آ گئی، اور پیسے آئے، اٹیلین شوز آ گئے۔ چینج کیا نا ہم نے خود کو، ترقی کی ہے نا، تبدیل کیا نا خود کو۔ سچ سچ مجھے بتائیے گا، اہل بیت اطہار کے نام مبارک پہ اکٹھے ہیں، ذکر حسین کی یہ محفل ہے، فکر حسین کی یہ محفل ہے، پیغام حسین کی یہ محفل ہے، مشن حسین پاک کی یہ محفل ہے۔ سچ سچ بتائیے گا حضرت، آج سے 25 سال پہلے، 20 سال پہلے، 15 سال پہلے، 10 سال پہلے، یا جتنے سال پہلے بھی آپ نے نماز شروع کی تھی، تب بھی سجدے میں سبحان ربی الاعلیٰ تین بار ہی پڑھتے تھے؟ 20 سال بعد بھی؟ ودھایا تے نہیں؟ اچھا، کی ودھا نہیں سکدے؟ تسی پنج واری وی پڑھ سکدے، تسی ست واری وی پڑھ سکدے، تسی نو واری وی پڑھ سکدے، لیکن ودھایا۔ باقی سارا کچھ اوتھے دے اوتھے دے۔ دکھ ہے حضرت کہ نہیں ودھایا، تے اس توں بہتا دکھ ہے کہ کسے نوں دکھ ہی نہیں کہ اسی نہیں ودھایا۔ میں سارا دن لوگوں میں گزارتا ہوں حضرت، کڑی ہو جائے، منڈا ہو جائے، پھر منڈے دا منڈا ہو جائے، پھر کڑی دا منڈا ہو جائے، ہاں جی، مجھ دی کٹی ہو جائے، پھر ہاں جی، پھر کٹی دے گھر پھر کٹی ہو جائے، یہ ہو جائے، وہ ہو جائے، انج ہو جائے، اونج ہو جائے۔ سارا دن حضرت یہی سنتا ہوں۔ کبھی کسی نے پوچھا ہی نہیں ہے، مصباحی صاحب، اللہ نے بڑا دے چھڑیا ہے، ڈھیر، لیکن اجے وی دل کردا ہور آئے۔ لیکن 20 سال ہو گئے نیں، سبحان ربی الاعلیٰ ودھان تے دل کردا۔ اعلیٰ حضرت، یہ جن کے نام پہ ہم اکٹھے ہیں، آپ زندگیاں پڑھیں، آپ حیران رہ جائیں گے۔ یہ میں نے، یہ باٹا، یہ سروس، یہ گل احمد، یہ اربن سول، یہ ہش پپیز، ان کی تو اوقات ہی نہیں اہل بیت اطہار کے سامنے۔ اگر وہ چاہتے تو ان کی ایک ایک چیز جنت سے آتی، لیکن قبول ہی نہیں کیا کچھ بھی۔ قبول۔ مولا مرتضیٰ کہتے ہیں، چکی چلا چلا کے سیدہ کے پاک ہاتھوں پہ چھالے نکل آئے۔ خود جا کے کنویں سے پانی بھر کے لایا کرتی تھی۔ یہ اسپیشل کیمرے لگے ہیں، چلو بچوں نے لگائے ہیں، اگر کسی بیٹی تک میری آواز جائے تے پتر جے کوئی اوکھا بھارا ویلا آ جائے تے دل چھوٹا نہ کریں، خوش ہو کے ایس اوکھے بھارے ویلے نوں ایہہ سوچ کے گزار لئیں کہ سیدۂ کائنات، شہزادیِ کائنات ہیں، کاشانۂ نبوت کی سب سے لاڈلی شہزادی ہیں، لیکن پھر بھی گھر کے کام۔ ساڈے گھر چار چار نوکر نیں، چار چار، تن تن نوکر نیں، فیر وی روواں گے۔ اوہ شہزادیِ کونین ہو کے بھی۔ مولا مرتضیٰ فرماتے ہیں کہ کچھ غلام لونڈیاں آئیں نبی علیہ السلام کی بارگاہ میں۔ میں نے آ کے سیدہ کائنات سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ عنہا کو بتایا کہ غلام لونڈیاں آئی ہیں اور دریائے رحمت جوش میں ہے۔ نبی کریم علیہ السلام تقسیم فرما رہے ہیں، جائیں آپ بھی کوئی لے لیں جا کے۔ سیدہ نے اوڑھنی اوڑھی اور گئیں، لیکن کچھ بھی عرض کر سکی۔ یہ لکھا ہے جی، میں لکھا نہ دکھاؤں، میں جرمدار ہوں۔ بابا جان کی بارگاہ میں گئیں، لیکن کچھ عرض۔ نبی علیہ السلام نے دیکھ لیا کہ میری شہزادی آئی ہیں، بغیر کچھ عرض کیے۔ حضرت، جیہڑیاں بابا جان کول جان تے کچھ عرض نہ کر سکن، تے سانوں کہندے نیں 2.5 گھنٹے صدیق اکبر دے دربار چ کھلوتیاں رہیاں۔ کوئی گل کر کرن والی۔ 2.5 گھنٹے جو بابا جان سے نہیں مانگ سکتے، وہ بھائی جس کو جس کسی نے جس طرح کا بتایا۔ حضرت، ساڈے محلے اک ویر رہندا اے تے اوہ بس اوہنے کتوں سن لیا ہونا اے حضرت۔ اوہنے گڈی پچھے نا لکھوا لیا، محرومۂ باغ فدک۔ ہن اوہ میں حضرت جدوں گڈی چوں نکلنا نا، گھروں نکلنا تے گڈی اوہدی نا انج کھلوتی ہوندی سی کہ منہ اودھر نوں تے اوہ میرا دھیان پینا حضرت۔ بہرحال چپ کر رہنا۔ اک دن میں ہمت کر ہی لئی، میں جا کے بیل دتی، بیلی باہر آیا۔ میں جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں، یار چل توں جو جیہدے کولوں سنیا اے، ٹھیک اے، میں ایس ٹائم اوہی من لینا جو توں سنیا اے، لیکن یار صرف مینوں اک گل دس، محبوب فرما رہے نیں میری فاطمہ تے جنت دی مالکہ اے۔ محبوب فرماندے نیں میری فاطمہ جنت دی، بھئی جنتی عورتاں دی سردار نیں نا۔ میں محبوب فرما رہے نیں جنت، اوہ مالکۂ جنت نیں۔ چل تیری من لئی بھائی۔ نہیں، حضرت ابوبکر نے فدک دتا، اوہ اینی جیہی زمین نہ لبھن نہ توں مخدومۂ کائنات نوں محرومہ لکھ چھڑیا پڑھ کے۔ میرے ہتھاں ول ویکھ۔ تیری من لینا میں ایس ٹائم، چل تیری منی، نہیں دتی اوہناں نے، تیری من لئی، لیکن صرف مینوں اک گل دا جواب دے، اینی جیہی زمین نہ ملن نال اوہ جیہڑی جنت دی مالکہ اے تے اوہنوں محرومہ لکھیا دا پڑھ کے۔ بابا جان سے عرض نہیں کر سکیں، واپس آ گئیں۔ نبی علیہ السلام نے دیکھ لیا۔ اگلے دن آپ تشریف لائے، آ کے پچھیا، فاطمہ کل آئیاں سو تے دسیا ککھ نہیں۔ پھر خاموش رہیں۔ حضرت مولا مرتضیٰ فرماتے ہیں کہ میں بولا بیچ میں، میں نے عرض کی، سوہنے پاک محبوب، شہزادیٔ کونین کے مبارک ہاتھ تو دیکھیں کبھی۔ چکی چلا چلا کے گٹھے آ گئے ہیں، خود ہی کنویں سے پانی بھر کے لاتی ہیں، جس وجہ سے جسم مبارک پہ رسیوں کے نشان بھی ہیں۔ خود ہی اپنے گھر میں جھاڑو نکالتی ہیں، جس وجہ سے اکثر مٹی بھی مبارک دامن میں پناہ لے لیتی ہے۔ میں نے ہی بتایا تھا، کچھ غلام، کچھ لونڈیاں آئی ہیں، جا کے بابا جان سے مانگ لیں تاکہ کام میں آسانی ہو جائے۔ گئیں ضرور لیکن مانگ سکی، گئیں ضرور لیکن مانگ سکی۔ اب سنیے گا ذرا نبی علیہ السلام کیا فرما رہے ہیں، مفہوم ہے۔ فرمایا، فاطمہ تقویٰ اختیار کرو، تقویٰ اختیار کرو، فرائض کی پابندی کے ساتھ ساتھ اپنے گھر کا کام خود ہی کیا کرو، اور میں تمہیں کچھ اس طرح کا نہ دوں جو غلام لونڈی سے بھی بہتر ہے؟ عرض کی، جی بابا جان۔ فرمایا، رات کو جب بستر پہ آ کے لیٹو، 33 بار سبحان اللہ کہہ لیا کرو، 33 بار الحمدللہ کہہ لیا کرو، چوتھی بار اللہ اکبر کہہ لیا کرو، یہ غلام اور لونڈی سے بہتر ہے۔ حضرت، اسی وی سارے دھیاں والے بیٹھے دے آں۔ کدی کوئی ساڈی کوئی دھی کوئی معاملہ کرے تے اسی کہیے، پترا، اج کل کجھ جیب نہیں اجازت دین ڈئی دی۔ تے ساڈیاں دھیاں کی کہندیاں، بابا، میں تے لئے بغیر جانا ہی نہیں ہے۔ میں تے لئے بغیر، میں تے نہیں جانا کوئی، میری جا کے سوہرے کی عزت رہنی ہے؟ درانیاں، جٹھانیاں، ننان، سس کی آکھے گی؟ تے مینوں ابو جی بھاویں کتوں ادھار کر کے دیو، لیکن میں لینا جی۔ لیکن قربان جاؤں میں سیدہ کی شان پاک پہ، قربان جاؤں سیدہ پاک کی شان۔ فاطمہ، تقویٰ اختیار کرو، فرائض کی پابندی کے ساتھ ساتھ گھر کا کام خود ہی کیا کرو۔ 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، چوتھی بار اللہ اکبر۔ اب ذرا سیدہ کی بات سنیے۔ آگے سے عرض کرتی ہیں، بابا جان، فاطمہ اللہ اور اللہ کے رسول کی رضا پہ راضی ہے۔ ساڈے کول سارا کجھ ہے وے، لیکن سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ دوسری گل میں کر چھڑی جے بھاجی، اہل بیت اطہار دی مبارک زندگی سامنے رکھ۔ جنے نمازی بیٹھے دے او، حضرت جی، سبحان ربی الاعلیٰ ودھاؤ۔ اللہ راضی ہوئے، نبی علیہ السلام راضی ہوئے۔ آپ کو تو اندازہ ہی نہیں ہے سبحان ربی الاعلیٰ کہاں لے جاتا ہے۔ میں ایک کی میرا حل، چلو حاضری لگوا لیتے ہیں وہاں بھی۔ حضرت اویس قرنی شاہ جی، آپ زندگی پڑھیں، آپ حیران رہ جائیں پتر۔ حضرت صاحب، او پھل، او سبزیاں جیہڑیاں خراب ہون دی وجہ نال لوکاں نے باہر سٹ چھڑنیاں، فریج کوئی نہیں۔ اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ نے وہ کدو شریف، وہ پھل، وہ سبزیاں اٹھانی، دھونا، گلا ہوا حصہ اتارنا، جو تھوڑا سا بچ جانا، وہ کھا کے تو اللہ کا شکر ادا کر لینا۔ لیکن دوجے پاسے کی سی؟ عشاء پڑھ کے گھر آنا، آ کے حجرہ بند کر لینا، خود کو مخاطب کر کے کہنا، اویس، اج قیام دی رات ہے۔ اور پھر ساری رات اللہ کے حضور قیام میں گزارنی ہے۔ اگلی رات آنی، عشاء پڑھ کے آنا، حجرہ بند کر لینا، اویس، اج رکوع دی رات ہے، ساری رات حضرت رکوع میں گزارنی۔ اگلی رات آنی، عشاء پڑھ کے حجرہ بند کر لینا، اویس، اج سجدے دی رات ہے، اور پھر ساری رات حضرت سبحان ربی الاعلیٰ، پھر ساری رات سبحان ربی۔ اور یہ سبحان ربی الاعلیٰ لے کہاں تک گیا؟ بظاہر نبی کریم علیہ السلام کی پاک مجلس میں حاضری نصیب نہیں ہوئی، بظاہر نبی کریم علیہ السلام کی صحبت میسر نہیں آئی، بظاہر نبی کریم علیہ السلام کا ساتھ میسر نہیں آیا۔ لکھا ہے اپنا جبہ، جس کا مفہوم ہے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کو عطا فرمایا۔ فرمایا، تمہاری اس سے ملاقات ہوگی، نام اس کا اویس ہوگا، یہ میرا جبہ اسے دے دینا اور ساتھ میری امت کی بخشش کی دعا بھی کروانا۔ اہل بیت اطہار، فکر حسین پاک۔ حضرت جی، شہادت تو 9 کی رات کو ہو جانی تھی۔ ہاں جی، سیدہ زینب آ کے حضرت امام حسین پاک نوں دسدیاں نیں کہ گھوڑیاں دیاں آوازاں لاگیوں آنیاں شروع ہو گئیاں۔ حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ نے حضرت عباس کو بھیجا، فرمایا، جاؤ ان سے پوچھو یہ کیا ارادہ رکھتے ہیں۔ انہاں نے کہیا، جی پچھوں آرڈر سخت آ گیا، یا بیعت یا جنگ۔ حضرت عباس حاضر ہوئے، آ کے عرض کیتی، مولا کہہ رہے ہیں یا بیعت یا جنگ۔ فرمایا، ان سے جا کر کہو، میں جانتا ہوں جو تم ارادہ رکھتے ہو، جو ہے ارادہ کل پورا کر لینا، آج کی رات ہمیں ذرا اللہ کی عبادت کے لیے دے دو۔ اک رات کاہدے لئی لئی؟ اک رات کاہدے لئی لئی؟ عبادت واسطے۔ لیکن یہاں اوتھے دے، اسی اوتھے دے، اسی اوتھے دے اوتھے۔ سیدہ کائنات کیا کہتے ہیں؟ چلیں، آپ حضرت سنیں، بس سماعت کریں سارے نا، بات سنیں۔ کوئی لے کے جائیے، جاندے ہیں حضرت۔ اسی اوتھے دے، اسی اوتھے دے۔ سیدہ کائنات سیدہ فاطمہ سلام اللہ علیہا۔ پتر میں وی مرید ہاں، قبلہ شاہ صاحب وی بیٹھے نیں۔ اللہ کرے پتر اسی مرید ہو جائیے۔ فی الوقت اسی مریداں نے جیہڑا نا پیری مریدی توں بے عملی لئی ہے بس۔ اسی کیوں داڑھی نہیں رکھن ڈئے؟ اوہ پیراں نے۔ اسی کیوں نماز نہیں پڑھن ڈئے؟ پیراں نے۔ اسی کیوں اللہ کولوں نہیں ڈرن ڈئے؟ پیراں نے۔ بڑا دکھ ہوتا ہے۔ ہم وہ بد نصیب ہیں جیہڑے بے عمل کیوں آں؟ پیراں دے ناں تے۔ اللہ جھلیا، پیراں دے ناں تے بے عمل نہیں ہوئیدا، پیراں دے ناں تے تے اللہ ول نوں ٹریدا ہے حضرت۔ یہ اس کے بعد میں نے جا کے سبق سنانا ہے۔ دیکھو نا، اسی کی لیا پیری مریدی توں، لیکن ویکھو ایہناں نے کی لیا۔ حضرت سلطان باہو فرماتے ہیں، نہ رب عرش معلیٰ اتے، نہ رب خانے کعبے ہو، نہ رب علم کتابی لبھا، نہ رب وچ محرابے ہو۔ جد دا مرشد ملیا باہو، چھٹے سب عذابے۔ نہ میں جوگی، نہ میں جنگم، نہ میں چلہ کمایا ہو۔ نہ میں بھج مسیتیں وڑیا، نہ تسبہ کھڑکایا۔ جو دم غافل سو دم کافر، مرشد فرمایا۔ جیوے کامل مرشد باہو، جن سوہنا رب ملایا۔ لیکن بڑا دکھ ہوتا ہے حضرت، ہم کیوں بے عمل ہیں؟ کہ پیراں نے، پیراں نے۔ عمل، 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 عمل۔ سیدہ کائنات، نبی علیہ السلام مسجد میں تشریف فرما ہیں۔ ایک آپ کا انداز تھا تربیت کرنے کا۔ صحابہ بیٹھے ہیں، آپ نے فرمایا، صحابہ یہ بتاؤ، مفہوم ہے، عورت کے لیے سب سے بہتر کیا ہے؟ نہیں کسے نے جواب دتا۔ مولا مرتضیٰ فرماندے نیں، میں وی حاضر ساں۔ میں اٹھیا تے میں گھر چلا گیا۔ میں جا کے سیدہ پاک نوں دسیا کہ بابا جان نے نا اپنے صحابہ نوں پچھیا ہے کہ عورت لئی سب توں بہتر کی ہے، تے تسی کی کہندیاں ہو؟ آپ نے فرمایا، عورت کے لیے سب سے بہتر یہ ہے کہ نہ وہ کسی کو دیکھے، نہ کوئی اس کو، نہ کوئی، نہ کوئی۔ حضرت مولا مرتضیٰ کہندے نیں، میں واپس مسجد جا کے عرض کیتی، محبوب، آپ نے جو پچھیا ہے، جے اجازت ہوئے تے جواب دیواں۔ فرمایا، دیو جواب۔ عرض کیتی، عورت لئی سب توں بہتر ایہہ وے کہ نہ اوہ کسے نوں ویکھے تے نہ اوہنوں۔ پچھیا، علی، جواب تہاڈا اپنا ہے یا کسے ہور دا ہے؟ عرض کیتی، ایہہ جواب آپ دی فاطمہ نے دتا ہے۔ نبی علیہ السلام نے خوش ہو کے فرمایا، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے، فاطمہ میرے جگر دا۔ لیکن ویکھ لو پتر، ایہہ 10 محرم نوں اسی اوہناں دے ناں تے کی سڑکاں تے کرنا ہے؟ بیبیاں، اور اسی ویکھن ٹر جانا ہے۔ سیدہ پاک کی فرما رہیاں نیں کہ جس کسے ولوں اللہ نے منع کیتا ہے تو اوہنوں نہ ویکھیں، تے جس کسے ولوں اللہ نے منع کیتا ہے او۔ لیکن ایہہ 10 محرم نوں سڑکاں تے، تے چلو صرف ایہہ نہیں کہ میں کسے نوں طنز کرن لگا، میں اپنے ول وی آن لگا۔ تے 12 ربیع الاول نوں اسی وی سڑکاں تے۔ سیدہ پاک کیا فرما رہی ہیں؟ جیہدے ولوں اللہ نے منع کیتا ہے، اوہ تینوں۔ قبلہ شاہ جی، میں کہتا ہوں، ہم نے تو لیے ہی کچھ نہیں ان سے۔ حضور، وصال کا وقت قریب ہے، وصال کا وقت۔ حسن پاک کم و پیش 7 سال، حسین پاک کم و پیش 6 سال، سیدہ زینب پاک کم و پیش 5 سال۔ چھوٹے چھوٹے بچے نیں جنہاں نوں چھڈ کے سیدہ، لیکن دھیان ہے تے کی دھیان ہے؟ اسماء بنت عمیس نوں کہہ رہیاں نیں، اسماء، رضی اللہ تعالیٰ عنہ۔ مفہوم ہے، جدوں میں انتقال کر جاں گی، پھر مینوں غسل دتا جائے گا، ٹھیک ہے، پھر مینوں کفن پہنایا جائے گا، تے پھر جدوں اوہنوں جنازہ گاہ لے کے جان گے، بھاویں اتے چادر ہی ہونی، لیکن جسم تے واضح ہوئے گا۔ اسماء گل بارے چ بعد وچ وی فکر ہے کہ مینوں کوئی اوہ نہ ویکھے جیہدے ویکھن نوں اللہ تے اللہ دے رسول نے۔ حضور، کتھے کھلوتے دے آں اسی؟ میں اک ڈرائیور آدمی ہاں، سارا دن میرا سڑکاں تے، ساری رات میریاں سڑکاں تے لنگھدیاں نیں۔ میں کہنا، اوئے مولوی سلیمان، کی وقت ہویا، اپنیاں دھیاں ننگیاں ویکھنیاں پین ڈئی دیاں نیں۔ دھیاں سانجھیاں ہی نیں نا جی۔ فکر کیا ہے کہ جیہڑے ویلے مینوں چکن گے، بھاویں اتے چادر ہونی ہے۔ اب دیکھیں نا، مثال کے طور پر ہم بھی جنازوں کے ساتھ جاتے ہیں، بھاویں اتے چادر ہوندی ہے، اوہ مسجد والی چادر ہوندی ہے، لیکن ویکھ کے پتہ لگ جاندا ہے کہ میت صحت مند ہے کہ۔ اسماء، جدوں مینوں چک کے کھڑن گے تے ساریاں دیاں اکھاں میرے تک آن گیاں۔ اللہ، اللہ۔ سیدہ اسماء بنت عمیس رضی اللہ تعالیٰ عنہا نے عرض کیتی، سیدہ، میں فلانی جگہ ساں تے میں اوتھے ویکھیا سی کہ جدوں چکدے سن نا، تے ڈائریکٹ نہیں سن لے کے جاندے، ڈولی وچ میت نوں لے کے جاندے سن۔ تے جے تسی اجازت دیندیاں ہو تے میں تہاڈے لئی کوئی ڈولی نہ بنواواں؟ ڈولی بنوائی گئی، اوہ لے کے آیا۔ سیدہ نے ڈولی نوں ویکھیا تے تسلی ہو گئی۔ فیر وی فرمان لگیاں، بھاویں ڈولی چ لے کے جانا ہے، لیکن دنے نہ لے کے جائیو، میری ڈولی تک وی کسے دی نظر نہ آئے۔ اسی پتر، کتے اسی پیو ہاں، کتے اسی بھرا واں، کتے اسی خاوند ہاں۔ ٹھیک ہے، معاملے بڑے زیادہ خراب نیں، ساڈے ہتھاں چ اونج معاملے نہیں رہے، فیر وی پتر کوشش کرو ہے۔ فیر وی شاہ جی، میری سمجھ چ گل نہیں آندی کوئی، ہون کی ڈیا۔ ادھر کا تو مجھے نہیں پتا، اللہ کرے ادھر حالات کچھ بہتر ہی ہوں۔ ساڈے ول کی ہے، یا تقریباً انج ہی ہے جناب۔ شادی دا کارڈ آ گیا، شادی دا کارڈ آ گیا۔ لو جی، شادی دا کارڈ آ گیا جی۔ اچھا جی، میرج ہال دا ناں لکھیا ہے، ٹھیک ہے جی۔ جنج دوپہر دی ہے، رات دی ہے، لکھی ہے۔ اچھا، لاڑے دا ناں کی ہے؟ لاڑے دا ناں ہے محمد عمیر لکھیا ہے۔ بھئی، اسی غیرت والے لوک ہاں تے اسی اپنی دھی دا ناں نہیں کارڈ تے لکھدے۔ اوہدے لئی کی لکھیا ہے؟ دختر نیک اختر۔ بھئی، اسی بڑے غیرت والے ہاں، اسی اپنی دھی دا ناں کارڈ تے، اللہ دا، کوئی کارڈ کوئی سمندری بائی پاس تے نہیں نا کھلو کے ونڈنے آ کہ ہر ایرے غیرے نوں کارڈ دینا تے ہر ایرے غیرے نے میری دھی دا ناں پڑھنا۔ کارڈ تے رشتے داراں نوں جانے نیں، جنہاں نوں پہلے وی میری دھی دا ناں۔ لیکن اسی بڑے غیرت والے ہاں جی، میری دھی دا ناں کوئی غیر پڑھے، اس لئی دھی دا ناں نہیں لکھیا۔ کی لکھیا ہے؟ دخترے۔ اک پاسے جناب دھی دا ناں کارڈ تے نہیں لکھنا، دخترے نیک اختر ہے، میری دھی دا ناں کوئی غیر بندہ نہ پڑھ لوے۔ لیکن دوسری طرف کیا ہونا ہے؟ اسی دھی نے جب بیوٹی پارلر سے تیار ہو کے ہال میں انٹری دینی ہے تو پھر ساریاں نے اوہنوں۔ میری سمجھ سے باہر ہے، یہ کیسی منافقت ہے؟ اک پاسے کارڈ تے ناں نہیں لکھن ڈئے کہ میری دھی دا ناں کوئی غیر پڑھے، تے دوسرے پاسے جدوں اوہنے میرج ہال آنا ہے تے اوہ رویا سی بڑی دیر پہلے حضرت۔ میں کہنا، یار، اوہ کدی میرے دور چ ہوندا تے پتہ نہیں اوہدا کی بندا۔ رون والا کہندا، آئیں نظر چند بے پردہ مجھ کو بیبیاں، اکبر زمیں میں غیرت قومی سے گڑ گیا۔ میں نے پوچھا، او بیوی، او تمہارا پردہ کدھر گیا؟ کہنے لگیں، عقل پہ مردوں کے پڑ گیا۔ پتر، فکر حسین پاک، پیغام حسین پاک، ہیں؟ فکر حسین پاک، پیغام حسین پاک۔ اسی پتر، میں پچھے بھی کہہ کے آیا ہوں، قصور صرف پتر تہاڈا نہیں، قصور میرا بھی وچ اونا ہی ہے۔ کیونکہ 78 سال ہو گئے پتر، اسی تہانوں پانی توں اگے جان دتا؟ اسی تہانوں پانی توں اگے جان دتا؟ بلکہ پھر حضرت اس پانی میں مرچیں بھی ڈالیں، مسالہ بھی ڈالا، لونگ بھی ڈالا، جیفل بھی ڈالی، جوتری بھی ڈالی، اور صرف حضرت چند کاغذ کے ٹکڑوں کے لیے ہم نے بات کو کہاں سے۔ شاہ صاحب بیٹھے نیں پتر، میں پچھے وی کہہ کے آیا، شخصیت پرستی چ بھاجی نہ جائیو۔ جے کوئی گل دل چ ہے وے، پیار نال تسی پچھیو، میں پیار نال جواب دیاں گا اوہدا۔ آپ نے فیصلہ کرنا، میں فیصلہ نہیں۔ اور کہندے نیں جی، ہائی میں جھوٹ نہیں ماردا، سچی گل ہی کردا ہوندا۔ آپ سچ بتائیے گا، آپ سچ بتائیے گا، اگر امام حسین، امام عالی مقام ارادہ فرما لیتے، ابن زیاد تے شمر، اسی تینوں پانی پی کے دسنا اے تے توں سانوں ذرا اج روک کے دس۔ حضرت۔ سچ، سچ، سمندری والیو، سچ، سچ، کوئی شخصیت پرستی میں نہ جانا، سچ بتانا، اگر میرے پاک حسین ارادہ کر لیتے، شمر، یزید، ابن زیاد، اج توں سانوں روک کے دس تے اسی تینوں پانی پی کے دسنا اے، تے سچ دسیو، کوئی روک سکدا سی؟ لیکن ہم نے تو ایسے ایسے مرچ مسالے ڈالے اور یہاں تک بھی کہہ دیا کہ وہ پانی کے لیے ترسے۔ تو بھائی، پھر میری بات سن لو، اوئے وہ کوثر والے ہیں، کوثر والے، کوثر والے نہر کے پانی کے لیے نہیں ترس سکتے۔ حضرت۔ کوثر والے نہر کے پانی کے لیے، یہ ان کا سٹیٹس ہے؟ یہ ان کا سٹیٹس ہے؟ او جھلیا، توں نہر تے ہی کھلو رہیا تھا۔ اور اگر مرضی ہوتی، وہ تو پانی جنت سے بھی منگوا لیتے۔ یا علی، توں تے نہر توں ہی اگے نہیں جان ڈیا۔ اگر مرضی ہوتی تو وہ جنت سے منگوا لیتے، اور جب مرضی تھی تو جوڑے منگوائے بھی تھے۔ حضرت۔ شہزادے آ گئے، آ کے عرض کرتے ہیں، اماں جی، مفہوم ہے، کل ہم عید پہ کون سے کپڑے پہنیں گے؟ آپ نے فرمایا، جو اس سے پچھلی عید پہ پہنے تھے۔ عرض کی، اماں جی، وہ تو ہم نے اس سے پچھلی عید پہ بھی پہنے تھے۔ دوست ہمیں کہتے ہیں، تم اللہ کے محبوب کے نواسے ہو کے بھی عید پہ پرانے کپڑے پہنتے ہو۔ فرمایا، شہزادیو، پھر سویرے نویں ہی پاؤ گے۔ پھر صبح تسی۔ ساری رات شب بیداری تھی سیدہ کائنات کی، اللہ کی عبادت میں گزاری، نماز فجر سے فراغت حاصل ہوئی۔ شہزادے حاضر ہوئے، آ کے عرض کرتے، اماں جی، ساڈے کپڑے آ گئے نیں؟ فرمایا، بس آنے ہی والے نیں۔ سجدے میں سر مبارک رکھا، عرض کی، رب کریم، تیری فاطمہ کی زبان سے ہمیشہ سچ ہی نکلا ہے۔ یا اللہ، تیرے آسرے، تیرے توکل تے فاطمہ نے اپنے شہزادیاں نال نویں جوڑیاں دا وعدہ کیتا ہے، اج مینوں دو نویں جوڑے عطا فرما۔ دریائے رحمت جوش میں آ گیا، حکم آیا، جبریل جاؤ، جنت توں دو سوہنے جیہے جوڑے لے جاؤ سیدہ دے شہزادیاں لئی۔ توں نہر توں اگے نہیں جان ڈیا، توں نہر توں اگے۔ پانی کی سی میرے پترا اوتھے؟ انہاں دی مرضی ہوندی تے نہر تے فیر تھوڑی پرے پئی وگدی سی۔ حضرت۔ میں کہتا ہوں، مرضی ہوتی، میرے امام پاک اپنی مبارک انگلی سے زمین پہ ایک لکیر ہی کھینچ دیتے، کتنی نہریں پھوٹ پڑنی تھی حضرت۔ لیکن گل کی سی؟ طاقت ہوندیاں زور نہیں لایا۔ آج زور تو ہم لگانے آئے ہی نہیں ہیں۔ آج نانا جان کی امت کو یہ بتانا ہے، جے کوئی رب ولوں فیصلہ ہو جائے تے راضی کیویں رہی دا اے۔ زور تے وکھان آئے ہی نہیں۔ تینوں نہیں پتا اس گھر دے زور دا۔ ہیں جی؟ حضرت حسین پاک کے بابا دروازہ اکھیڑ کے ڈھال بنا لیا، 40 صحابی ہلا نہیں سکے۔ لیکن زور وکھان اے۔ طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے مل۔ جویں او راضی، جویں، چلے آ گئے، آ گئے، جویں او راضی۔ یہاں تو پتر آپے ڈر پیا آندا ہے کہ پتر کچھ جملے نہیں، سجتے نہیں ہیں میرے پتر ادھر۔ وہ آپ بھی سٹیٹس لگا دیتے ہیں۔